باپ مرے سر ننگا ہووے، ویر مرن کنڈ خالی۔ ماواں باجھ محمد بخشا کون کرے رکھوالی۔ السلام علیکم سجنو، بیلیو، مترو، کی حال چال ہے؟ میں تہاڈا دوست محمد علی خضر تے تسی ویکھدے پئے ہو اپنا چینل پنجابی وسیب۔ اج دے ولاگ وچ اک ستیلی ماں دی آپاں کہانی شامل کرنی ہے۔ تسی ویڈیو نوں اینڈ تک ویکھنا ہے تاکہ تہانوں کچھ سکھن واسطے وی ملے اور تہانوں ولاگ مزہ وی دیوے۔ گل کچھ اس طریقہ دی، اک بالا ناں دا بندہ اک پنڈ دے اندر رہندا اور بڑا غریب بندہ ہا، اپنی محنت مزدوری کردا۔ ماں باپ اوہدا فوت ہویا ہویا اور بہناں بھائی اوہدے نزدیک نہیں آندے ہن، کیونکہ غریب بندے دے لاگے کوئی وی نہیں جاندا ہوندا۔ اوہنوں لوگ فیر مشورہ دیون، "بالیا، توں ہوٹلاں توں روٹی کھانا ہے، توں اس طریقے کر، کوئی شادی کر لے، تیری گھر روٹی پکن لگ پوسی۔" بالے آکھیا، "یار، ایہہ تاں مینوں وی بڑی ضرورت ہے شادی دی، لیکن مینوں رشتہ ہی کسے پاسوں نہیں ملدا۔" جدوں رشتہ گولدے گولدے اس طریقے بیلیاں ساتھیاں نے اوہدا رشتہ ڈھونڈنا شروع کیتا، تے اک پینو ناں دی عورت دا اوہناں نوں رشتہ ملیا، لیکن اوہ پہلے طلاق یافتہ ہئی۔ طلاق یافتہ اس واسطے ہئی کہ اوہدا جیہڑا خاوند آ، اوہ اس تے ظلم وی کردا اور اوہنوں ہکے گل دا مہنا دیندا کہ تیرے وچ اولاد ہونی نہیں، اور اوہدے کول اولاد کوئی نہیں ہئی۔ اوہدے نال گل بات اوہدے دوستاں چلائی کہ اس طریقے اک بالا ناں دا بندہ ہے تے ہے وی پڑھیا لکھیا تے بندہ وی چنگا ہے، اگر تسی اوہدے نال شادی کر لوو، اوہدی اپنی بیٹی دی شادی کرو اوہدے نال، تے بڑا بہترین کم ہو جاسی۔ اوہدا ماں باپ، بہناں بھائی اس گل تے رضامند ہو گئے اور اوہناں اپنی بیٹی دی شادی بالے دے نال طے کر دتی تے شادی بالے دی ہو گئی۔ وقت گزردا رہیا۔ پینو فیر ہر روز اپنے خاوند نوں اکو ہی گل کرے۔ اوہ آکھدے نیں نا، جنوں سپ لڑے اوہ تے رسی توں وی ڈردا ہے۔ اوہ ہر روز اپنے خاوند نوں آکھے کہ ہو اس طریقے نہ ہووے کہ مینوں اولاد نہ ہووے تے کل نوں تسی مینوں چھڈ جاؤ۔ اوہ بالے آکھن لگا، "میں اللہ دی بندی ہے، میں تینوں کیوں چھڈنا ہے؟ اولاد مرد دے نصیباں چ ہوندی ہے، رزق عورت دے نصیباں چ ہوندا ہے۔ میں تینوں کیوں چھڈاں گا؟ اگر میرے نصیباں وچ اولاد ہے تے اللہ پاک مینوں اولاد دے دیسی۔" فیر ہویا کچھ اس طریقے واقعہ کہ پینو دے جیہڑا ماں باپ آ، اوتھوں کچھ وراثت پینو دے حصے چ آئی، جیہڑی اوہنے ویچ کے اپنے خاوند نوں کاروبار وی کرایا تے اس توں علاوہ اپنا اک خوبصورت گھر بنایا اور گھر بنا کے دوویں ہسی خوشی رہون۔ بندہ جیہڑا اوہ کاروبار تے جاوے، شام نوں گھر آوے اور جیہڑی پینو ہئی اوہ اپنے گھر دے معاملات سنبھالے۔ اللہ نے مہربانی فرمائی، پینو جیہڑی ہے اوہ امید نال ہو گئی۔ اللہ پاک اوہناں دے گھر تے خاص کرم فرمایا اور اوہ ماں بنن والی ہو گئی۔ اوہنے کوئی چوتھے مہینے اپنے خاوند نوں خوشخبری سنائی کہ اللہ دے بندے، تینوں مبارک ہووے، میں ماں بنن والی ہاں تے توں باپ بنن والا ہے۔ اوہناں دی خوشی دی انتہا نہ رہی، اوہناں بڑے لڈو ونڈے، بڑیاں خوشیاں منائیاں۔ وقت گزردا گیا، جدوں ڈلیوری the time آیا، جدوں پیدائش دا وقت آیا تے ہسپتال جاون لگے تے پینو فیر ہی اوہ گل کیتی کہ بالیا، اگر خدا نخواستہ آپریشن دے دوران مینوں کچھ ہو جاندا ہے تے توں میرے بچے دا خیال رکھیں گا؟ اوہ بالا آکھن لگا، کرماں والیے، توں تے آ کے مینوں جینا سکھایا تے فیر ایہو جہی مایوسی دی گلاں کیوں کرنی ہے؟ تیرے ملن توں بعد ہی تے مینوں اپنے جیون دا ول آیا ہے۔ جیہڑی پینو آئی، اوہ بڑی سگھڑ تے سیانی آئی۔ اوہ گاہے بگاہے اپنے پیکیاں نوں اپنے خاوند دی بڑی جا کے تعریف کردی ہے کہ میرا خاوند بہت اچھا ہے، میرے نال بڑی محبت کردا ہے اور مینوں کدی وی اس تتی وا نہیں لگن دتی، کدی کوئی آنچ نہیں آون دتی۔ قصہ المختصر کہ ہاسپٹل دے اندر جدوں چلے گئے، ڈلیوری دے ٹائم اللہ پاک نے اوہناں نوں چن رنگا بچہ عطا کیتا۔ ڈاکٹر لوگ آپریشن تھیٹر چوں باہر آئے، اوہناں نے آ کے بالے نوں مبارکباد دتی کہ بالیا، تینوں مبارک ہووے، اللہ پاک نے تینوں چن ورگا بیٹا دتا ہے۔ لیکن افسوس اس گل دا ہے کہ تیری جیہڑی عورت ہے نا، جیہڑی تیری بیوی ہے، اوہنوں اسی نہیں بچا سکے۔ بالا بڑا پریشان، بڑا رویا۔ چنگا ساتھی دا ٹر جانا تے فیر بندے تے کی بیتدی ہے، ایہہ جنہاں دے نال ایہہ واقعات ہوئے ہوئے، اوہناں نوں خوب پتہ ہونا ہے۔ اوہ جناب بالا بڑا پریشان تے بڑا رویا اور اوہنوں دفنایا، بچہ لے کے اپنے گھر آیا۔ فیر جدوں بندے کول مال ہووے، گھر ہووے، بار ہووے، کاروبار ہووے، فیر رشتے دار وی کافی ہوندے نیں۔ جیہڑی بالے دی سالی آئی نا، جیہدی اگاں شادی، وڈی سالی جیہدی شادی ہوئی ہوئی آئی، اوہ وی آئی۔ فیر صاف ظاہر آنا ہا، اوہناں دی بہن جو فوت ہو گئی آئی۔ جدوں اوہ وی آئی، اوہ فیر فیصلہ ایہہ ہویا کہ بچہ جیہڑا نا، اوہ میں لے کے جانی ہاں، بچہ خالہ لے کے چلی گئی تاکہ میں ایہنوں سانبھاں گی تے توں اپنا کاروبار کر، بھئی تیرے کول تاں سنبھنا نہیں۔ اوہ بچہ لے کے چلی گئی۔ بچے دی اوہنے پرورش شروع کیتی۔ بالا اپنے حسب معمول اپنے کم تے جاوے آوے۔ اوہنوں کدوں رشتے دی آفر ہو گئی کہ توں اجے جوان ہے، اجے تیکر تیرے کول اک بچہ ہے تے توں شادی کر لے۔ اوہنے فیر اک شادی کیتی، بڑی پڑھی لکھی اوہنوں خاتون ملی اور اپنی زندگی بسر کرن لگ پیا۔ جدوں اس خاتون دے وچوں دو بچے ہو گئے نا، تے ادوں عورت نے اوہنوں گل کیتی کہ تیری اگلی بیوی دے وچوں وی اک بچہ ہا، بالے نے آکھیا، بچہ تاں ہا، لیکن میں تیرے نال گل نہیں کر سکیا کہ اوہنوں مینوں وی، میں وی چاہنا کہ بچہ میرا میرے گھر رہوے۔ اگر توں اوہنوں ماں والا پیار دے سکنی ایں تے فیر اوہنوں میں گھر لے کے آؤنا۔ اوہ جناب عورت من گئی، اس آکھیا، توں اوہنوں گھر لے کے آ تے میں اوہنوں ماں والا پیار دیساں۔ ایتھوں اس بچے دا برا وقت شروع ہو گیا۔ بچے نوں بالا لے کے گھر آیا۔ بچے کولوں سارا دن، جدوں پیو دے سامنے تے اوہدے نال بڑا پیار کرے، بڑی محبت کرے، جدوں پیو کم تے چلا جاوے، فیر سارے گھر دیاں صفائیاں کرواوے اور بچے ہوئے اپنے بچیاں دے کپڑے، بچے ہوئے ٹکر اوہنوں اوہ دیوے، اوہ کھواوے۔ اوہ بچہ بڑا پریشان۔ بچے نوں اصل اوہ خالہ والا پیار وی اوتھوں نہ ملے۔ اوہ کدی خالہ نوں یاد کرے، کدی اپنے باپ نوں یاد کرے کہ میرے نال ایہہ کی ہو رہیا اے، ایہدے نالوں تے بہتر آ کہ میں اپنی خالہ کول رہندا۔ بالکل اوہدی چھوٹی عمر آہی، نادان عمر آہی۔ اک رات کی ہویا کہ اس عورت دے، اس سوتیلی ماں دے کچھ رشتے دار گھر آئے۔ اس اک بڑا وڈا اہتمام کیتا، کھانا پکایا، نال کوئی مٹھائی دا اہتمام کیتا۔ تے جیہڑے بچے ہوندے نیں، ایہناں نوں صاف ظاہر اے مٹھائی بڑی پسند ہوندی۔ اوہ بچہ وی آیا، اس آ کے اپنی سوتیلی ماں نوں آکھن لگا کہ مینوں وی اک لڈو یا مینوں وی کوئی مٹھائی دیو۔ اوہ بچے نوں اوہنے چمٹا وی ماریا گرم، اوہنوں بھجا چھڈیا، جا کے باہر بہہ جا تے اتنے چر نہیں توں اندر آنا جتنے چر تینوں میں نہ آکھاں۔ سردی بڑی پے رہی اے، اوہ جا کے اپنے باہر لان وچ بہہ گیا یا باہر جا کے بہہ گیا۔ اتنے چر اوہدا والد وی، شام رات ہو گئی، سارے کھا پی کے اپنے اپنے بستریاں تے سوں گئے۔ اس بچے دا کسے خیال وی نہ کیتا۔ اتنی دیر نوں اوہدا والد وی گھر آ گیا۔ جدوں والد گھر آیا تے اوہنے آ کے سب توں پہلے سوال وی ایہہ کیتا کہ میرا بچہ کتھے؟ اوہ بچے دی ستیلی ماں آکھن لگی کہ اپنے کمرے وچ سوں رہیا ہوسی، تسی آرام فرماؤ، میں تہاڈا کھانا گرم کر دینی آں۔ اوہنے کھانا گرم کر کے دتا، اوہ کھا کے لما پے گیا۔ اجے اوہدی اکھ لگی اے تے خواب وچ اوہدی پہلی بیوی پینو آ گئی۔ اوہ آ کے آکھن لگی، بالیا، تینوں میں گل کیتی سی کہ جدوں میں دنیا توں چلی گئی تے توں میرے بچے دا خیال رکھیں گا، توں میرے بیٹے دا خیال نہیں رکھیا۔ اوہدی اکھ فیر کھل گئی، اوہ فیر جاگیا۔ اس فیر اپنی بیوی نوں آکھیا، دوسری بیوی نوں، کہ میرا بچہ کتھے؟ اس آکھیا، بالیا، توں تاں ہکے گل نوں لے کے بہہ جانا ایں، اوہ کتے اپنے کمرے چ ستا ہونا اے، توں سوں جا جا کے۔ اوہ فیر سوں گیا۔ اوہنوں فیر خواب آیا، اوہدی فیر اوہ بیوی آئی پینو۔ پینو آ کے آکھن لگی، بالیا، تینوں بچے دا خیال توں نہیں رکھ سکدا ہیں، تے ایہنوں اپنی خالہ کول رہن دیویں آ۔ اوہدی فیر اکھ کھلی، اوہنے فیر گل کیتی۔ فیر اوہدی دوسری بیوی نے جھڑک کے اوہنوں آکھیا کہ بالیا، سوں جا، تیرا دماغ چل گیا، سارا دن کم کر کر کے توں تھکا ہویا، صبح مل لویں۔ جدوں تیسری واری خواب آیا نا، تیسری واری ستا تے فیر خواب آیا تے پینو آ کے آکھن لگی، بالیا، مینوں پتہ توں میرے بچے نوں نہیں سنبھال سکدا، اس واسطے اوہنوں میں اپنے کول بلا لیا۔ اس ٹائم بالا اٹھیا اور اوہنے خوب چلایا، چیکیا کہ میرا بیٹا کتھے؟ جدوں باہر ویکھیا تے اس نے، بچے نے اپنا سر اپنے گوڈیاں چ پایا ہویا، کیونکہ سردی بڑی لگ رہی آہی اور بڑا ٹھٹھر رہیا۔ اوہنوں جا کے جدوں باپ نے اپنے ہتھاں تے چایا، اتنے چیکر اوہدی جان، اوہ خالق حقیقی نال مل چکا ہا۔ جناب، اس طریقے اوہ اپنی بیوی نوں اوہنے چار پنج تھپڑ وی مارے، اوہنوں برا بھلا وی آکھیا۔ تے میرے گل ایہہ کہانی سناون دا مقصد ایہہ آ، جیہڑے لوک دوسری شادی کردے نیں، ستیلیاں ماواں ہوندیاں نیں، تے کم از کم جیہڑے پہلے بچے نیں اوہناں واسطے اوہ سکیاں ماواں دا کردار ادا کرن، لیکن اس طریقے ہونا نہیں اے۔ اس کہانی وچ تہانوں کیہڑا سبق ملیا، اوہ کمنٹ باکس چ ضرور لکھ کے بھیج دینا۔ تہاڈا تے میرا رب راکھا۔ پاکستان زندہ باد۔